الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اس دور دیا شمرا جگمگ بھم سارا. اس دور دیا شمرا جگمگ بھم سارا. اساں دینا حسین نہیں سانو جان تو پیارا. اساں دینا حسین نہیں سانو جان تو پیارا. جنت دے جوانا تے سرداری حسین دی. جنت دے جوانا تے سرداری حسین دی. اسی پکے حسینیاں ساڈا ہر تھائے نعرہ. اساں دینا حسین نہیں سانو جان تو پیارا. آقا دیا پھلاں چوں پھل وکھرے حسین و حسن. آقا دیا پھلاں چوں پھل وکھرے حسین و حسن. میرے مدنی دے گلشن دا کیا عجب نظارہ. اسی دینا حسین نہیں سانو جان تو پیارا. ماں باپ تے ویرس دا اہل بیت دے فرید سونے. ماں باپ تے ویر دا اہل بیت دے فرید سونے. ادا نانا قسم رب دی ساڈی اکھیاں دا تارا. ادا نانا قسم رب دی ساڈے دلاں دا سہارا.
اسی دینا حسین نہیں سانو جان تو پیارا ہے کربل دے میدان اندر تیرا تلوار تھلے کربل دے میدان اندر تیرا تلوار تھلے جنہیں چھڑیاں نمازاں نہیں کر صبر وخایا ہے اساں دینا حسین نہیں سانو جان تو پیارا ہے اس دور دے عاشم را جگ منگ بھاویں سارا ہے اسی دینا حسین نہیں سانو جان تو پیارا ہے مختصر حمد و ثنا اور درود و سلام دبا میرے محترم بھائیوں دوستوں بزرگوں قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا احباب ذی وقار میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے کے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہوں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا میری مراد اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت بالخصوص برادران محترم بھائی حامد شیر گوندر صاحب دیگر انہوں نے رفقاء تھوڑی مسجد دے امام و خطیب تسی جنہیں احباب تشریف لے آئے ہو جرانہ کوٹ تو کھیوے تو ماجی تو گرد و نما اللہ تمام دی آمد اپنی بارگاہ عالیہ کو قبول فرما لے احباب ذی وقار آج 10 محرم الحرام ہے محرم الحرام وہ مہینہ ہے جڑا کئی ایک زاویات دے اعتبار نال بڑا اہمیت دا حامل پہلے نمبر تے محرم وہ مہینہ ہے جس مہینے نو اللہ تعالی نے حرمت والے مہینے شامل کیتا ہے یہ ایسا مہینہ ہے ویسے تے عام دنوں چ بھی بندے نو قتل و غارت خون ریزی شرمگیزی تو بچنا چاہیے مگر اللہ تعالی نے 4 مہینوں نو حرمت دیتی ہے کہ انہاں 4 مہینوں چ بالکل کوئی ایسا کام نہیں کرنا کہ جڑا قتل و غارت والا ہوئے شرمگیزی والا ہوئے فتنہ و فساد نہیں پھیلانا انہاں 4 مہینے چ ایک مہینہ محرم الحرام دا مہینہ پھر اس مہینے دی یکم نو امیر المومنین خلیفۃ المسلمین مراد نبی داماد علی سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی مسلمانہ دے عظیم سپاہ سالار دنیا فانی تو رحلت فرما گئے جامع شہادت نوش کر گئے پھر اس مہینے دی 10 تاریخ نو ایک ایسا واقعہ پیش آیا جنہوں واقعہ کربلا کیا جاتا ہے ایسا رکت انگیز اور دردناک ظلم و ستم تے مبنی واقعہ پیش آیا جڑا رنگ دی دنیا تک بلایا نہیں جا سکے گا کہ سیدنا حضرت حسین ابن علی رضی اللہ تعالی عنہ اور آپ دے رفقاء میدان کربلا اندر نہر فرات دے کنارے بڑی ہی بے دردی نال شہید کر دیتا گیا احباب ذی وقار پھر 10 محرم نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد گرامی ہے 10 محرم دا جڑا بندہ اللہ دی رضا واسطے روزہ رکھ
اللہ تعالیٰ انہیں 1 سال دے گناہ معاف کر دیں گے. اتنے تو بڑے بڑے تمہیں عاشق حسین لبن گے نا جنہیں آج میٹھے پانی دیا سبیلاں لائیاں سن, کھیراں پکیاں سن, بڑے ماحول دیگاں چاول. تو نبی پاک نے فرمایا جنہیں روزہ رکھیا, پھر تسی اس چیز بھی چنگی طرح جان دے, اور تے سارے لوگوں کو تسی سن دے بھی رہن دے ہو بھی حضرت حسین رضی اللہ تعالیٰ تے پیاسے سن, پانی بند کر دیتا سی. میں عجیب کیفیت پہنچنا جدوں یہ ماحول ویکھنا نا, بھئی کی محبت ہے تواڈے دل وچ حضرت حسین رضی اللہ تعالی. محبت نہیں جی, اسی انہاں دے غم دے اندر اپنے آپ نو مار رہے ہیں. اچھا ایک کام تو کوفیاں بے ایمانہ کیتا سی, انہاں تے ظلم کرن والا. حضرت حسین رضی اللہ تعالی نے اپنے آپ نو ماریا نہیں سی, انہاں صبر کیتا سی. انہاں دا پانی بند سی, اسی ماشاءاللہ شربت بڑا بڑا بانٹ رہے ہیں. او بھوکے پیاسے شہید ہو گئے, اسی کھیراں پکا پکا بانٹ رہے ہیں. اگر حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نال سانو سچی محبت اور سچا پیار ہے, پھر سانو انہاں دا کردار اپنانا چاہیے, انہاں دی سیرت اپنانی چاہیے. ایمانداری نال مینوں دسو, ہر بندہ او کو مولوی ہوئے, او کوئی ذاکر ہوئے, گڑا پھاڑ پھاڑ کے لوگاں نوں دسے گا کہ امام نے تے جناب تیراں تلواراں دی چھانچ بھی نماز نہیں چھڑی تے ہر وقت قرآن ہی پڑھ دے رہے. تے مینوں دسو خواہ اپنے خاندان وچ کنے قرآن دے حافظ نے, اپنے گھر وچ کنے افراد نے جڑے نماز دے پابند نے. انہاں دے بچے ذبح ہو گئے سن, انہاں نماز نہیں سی چھڈی, ساڈی ایک واری جُتی چکی جائے تے اسی نماز چھڑ جاندے. اے پیار ہے ساڈا اہل بیت نے. اگر محبت ہے تو پھر انہاں دا کردار اپنا. حضرت حسین رضی اللہ تعالی عنہ بڑی بے دردی نال شہید کیتا گیا. میں تواڈے سامنے حضرت حسین ابن علی رضی اللہ تعالی دی سیرت دے حوالے نال چند معروضات رکھنیاں, چند انہاں دے فضائل, کچھ انہاں دی شہادت دے دلائل, کچھ میدان کربلا اندر مرشد و مخدوم دا کردار, سید دا وطیرہ, تے پھر آپ دے دشمناں دا انجام, تے انہاں دشمناں دے بارے اہل حدیث دا موقف. اے چیزاں میں تواڈے سامنے رکھنیاں نے, تسی انتہائی توجہ نال سماعت کرنی ہے. حضرت حسین رضی اللہ تعالی عنہ حضرت علی اور سیدہ فاطمہ رضی اللہ تعالی دے بیٹے نے. آپ دے کل 5 بہن بھائی سن. بڑے بھائی دا نام حضرت حسن رضی اللہ تعالی عنہ, ایک آپ تو چھوٹے بھائی سن حضرت محسن رضی اللہ عنہ, بچپن چی وفات پا گئے. آپ دیاں 3 بہناں سن. بڑی بہن دا نام زینب, اس تو چھوٹی بہن دا نام کلثوم, اس تو چھوٹی بہن دا نام رقیہ. اے نبی پاک دیاں 3 نواسیاں سیدہ فاطمہ رضی اللہ تعالی دے بدن وچوں سن. ایک گل میں تانوں دساں, اے 3 نام تسی سنے ہوئے کیویں بھلا؟ نبی پاک دیاں باقی جڑیاں 3 بیٹیاں سن انہاں دے 3 ہی دا نام سن. لوگاں بڑا فراڈ پھیلایا بھی وہ سکیاں نہیں سن. سیدہ فاطمہ پھر اپنی بیٹیاں دے نام انہاں دے نام کیوں رکھے سن؟ اور بہناں سن, محبت سی, عقیدت سی, تاں نام رکھے نے. 3 بہناں سن. حضرت رقیہ بھی بچپن وچ وفات پا گئیاں, سیدہ زینب بھی جوان ہوئیاں اور سیدہ ام کلثوم بھی جوان ہوئیاں. سیدہ زینب سلام اللہ دا نکاح حضرت عبداللہ بن جعفر طیار رضی اللہ عنہ نال ہویا, اور سیدہ ام کلثوم دا نکاح سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نال ہویا. اے سی اپنے آپ دے بہنا بھائی تے آپ دے والدین. آپ نواسہ رسول سن. آپ میں اعزاز حاصل ہے. آپ جدوں پیدا ہوئے غالباً شبان دا مہینہ اور سن 4 ہجری مدینہ طیبہ وچ پیدا ہوئے. نبی پاک مبارک باد دینا ہے. پوچھے علی پیارے
بچے دا نام کی رکھیا ہے؟ حضرت علی رضی اللہ جنگ جو بندے سن جہاد کرنے والے، فرمایا اللہ دے نبی میں سوچیا نام حرب رکھا، میں حرب نام رکھیا ہے۔ محبوب فرماندے نے نہیں حرب نہیں، اے تے میرا حسین ہے رضی اللہ۔ ایک روایت چاہتا ہے نبی پاک فرماندے مینوں حکم دیتا گیا ہے کہ میں حرب دی بجائے اے دا نام حسین رکھا رضی اللہ تعالی۔ آپ نے نام رکھیا حسین، نام انتخاب پیغمبر ہے تے نبی پاک دی زبان وچوں جڑا جملہ نکلدا ہے وہ انتخاب رب ہے، اللہ نے رکھایا نام۔ پھر 7 دن دے ہوئے تے حقیقہ نبی پاک نے آپ کیتا، پیار ہے نا، کیوں نہ ہوئے؟ تسی اندازہ نہ لو یار، جڑے بندے نو اللہ تعالیٰ 3 بیٹے دے، 4 بیٹیاں دے، بیٹے تینی بچپن وچ وفات پا جان، 4 بیٹیاں جوان ہون، نکاح ہون، شادیاں ہون تے 3 بیٹیاں بھی زندگی چ فوت ہو جان، ایک بیٹی رہ جائے تے او دی اولاد نال پھر باپ نو کتنا پیار ہوئے گا؟ تسی چنگی طرح سمجھو، دنا لوگ بیٹھے جو جٹ زمیندار لوگ بیٹھے جو میرے نبی نو کیوں نہ پیارے ہون؟ محبوب فرماتے نے اے میرے جنتی پھول نے، میں انہوں سنگنا مینوں خوشبواں حاصل ہوئی، اتنا پیار سی نبی پاک نو انہاں دے نال۔ آؤ ذرا توجہ فرماؤ حضرت حسین رضی اللہ تعالی سنت۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات کا قرآن اس بات کا اعلان کرتا ہے، اللہ رب العالمین فرماتے ہیں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے قرآن نازل فرمایا۔ مولا کریم فرماندے نے اے میرے نبی دے اہل بیت، میرے نبی دے گھر والےو، اسی ارادہ بنایا ہے، اللہ نے فیصلہ کیتا ہے کہ تانوں پاک کر دیتا جائے، اللہ تانوں طہارت نال نوازنا چاہتے نے۔ رب العالمین نے میرے نبی دے گھرانے نوں پاک کر دیتا ہے۔ اللہ اکبر، بدوں چوڑ دے اندر آنے والے ہو، مسجد حاضر اندر آ کے قرآن و سنت دیاں باتاں، فضائل صحابہ، فضائل اہل بیت دیاں گلاں سننے والے میرے مسلمان بھائیو غور کرے آجے، اے جڑا لفظ اہل بیت 2 جملے اندر 2 لفظاں دا مرکب، لفظ اہل اور بیت۔ اہل دا معنی ہوندا ہے والے، بیت دا معنی ہوندا ہے گھر۔ ایتھے اہل بیت تو مراد نبی پاک دے گھر والے تے نبی پاک دے اہل بیت پتہ ہے کون نے؟ میرے پیغمبر دے اہل بیت 3 قسم دے نے، 3 قسم کہ 3 قسم دے بڑی توجہ نال گلاں پلے بنیا جے۔ نبی پاک دے اہل بیت 3 قسم دے نے۔ پہلی قسم میرے پیغمبر دیاں بیویاں دی، حضور دیاں بیویاں اہل بیت نے۔ میرے پیغمبر دیاں 11 بیویاں، باپ نے لکھیا 13 بیویاں۔ اللہ اکبر، میرے پیغمبر دیاں بیویاں اہل بیت اندر شامل۔ بلکہ تسی سورہ الاحزاب دی ایت کریمہ جڑی میں پڑھدا پیا وا، اے دی پچھلی ایت پڑھو یا پچھلیاں کئی ایتاں پڑھو، تانوں تفصیلاً پتہ لگ جائے گا۔ اللہ تعالیٰ نے اس ایت کریمہ اندر اصل اہل بیت آکھے نبی پاک دیاں بیویاں نوے سنیا جے ذرا اللہ دا قرآن تاکہ واضح ہو جائے بات۔ اللہ فرماتے ہیں یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخزان بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلنا قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجنا تبرج الجاہلیت الاولی واقمنا الصلاة وآتینا الزکاة وآتینا اللہ ورسولہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔
اللہ رب العالمین فرماتے ہیں اے میرے پیغمبر دیو بیویو اللہ میرے نبی دیاں بیویاں نو درس دے رہے نے ازواج مطہرات نو درس دے رہے نے طہارت دا درس پاکیزگی دا درس تے اللہ تعالیٰ فرماتے ہیں اینڈ تے یہی گل کیتی ہے اے درس پتہ کرو کیوں دیتا ہے نبی دیو بیویو انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت کیونکہ ساڈا ارادہ ہے تانوں پاک کر دین دا ساڈا ارادہ ہے تانوں طہارت نال نوازن دا پتہ لگا میرے نبی دیاں بیویاں اہل بیت نے پہلی قسم صرف نبی پاک دیاں بیویاں اہل بیت نہیں اللہ اکبر دوسرے نمبر تے نبی پاک دی اولاد اہل بیت ہے میرے پیغمبر دے 3 بیٹے بچپن وچ وفات پا گئے 4 بیٹیاں چارے اہل بیت نے چارے جوان ہویاں انہاں دی اولاد بھی اہل بیت ہے اللہ اکبر جویں حسنین اہل بیت نے انج حضرت علی بن ابو العاص بھی اہل بیت نے انج سیدہ امامہ بھی اہل بیت ہے جویں حسنین کریم اہل بیت نے انج حضرت رقیہ دا بیٹا عبداللہ بن عثمان بھی اہل بیت ہے اللہ اکبر میرے نبی دے اہل بیت دی دوسری قسم اولاد اہل بیت ہے تے تیسرے نمبر تے نبی پاک دے خاندان دے قریبی میرے نبی دے رشتہ دار جڑے آپ تے ایمان لے کے آئے ایمان دی حالت زندگی گزاری وہ بھی سارے اہل بیت نے یعنی آل عباس بھی اہل بیت نے آل امیر حمزہ بھی اہل بیت نے آل جعفر طیار بھی اہل بیت نے آل عقیل بھی اہل بیت نے آل علی بھی اہل بیت نے آپ دیاں پھپھیاں انہاں دی اولاد جڑے ایمان لے آئے اے سارے اہل بیت نے تے سارے دے بارے رب دا قرآن کہندا ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ تعالیٰ نے اس گھرانے کو پاک کر دیتا ہے اے پاکاں دا گھرانہ طہارت والے دا گھرانہ اللہ اکبر کس چیز تو پاک کیتا ہے اللہ نے اہل بیت نو نفرت عداوت تے بغض تے کینے تو پاک کیتا ہے فحاشی بدماشی تو پاک کیتا ہے جہالت رسومات تو پاک کیتا ہے پاک کر دیتا دنیا دے لعنت تو اہل بیت نو ویر جی اس اہل بیت دے خوبصورت گلدستے وچوں جڑی ہستی دا میں ذکر کرنا چاہنا انہاں نو سیدنا حسین ابن علی رضی اللہ تعالی عنہ دے نام تو پکاریا جاندا ہے اللہ اکبر ایتھے ایک پیغام دینا چاہنا دی تجول دے باسیو گردو دوا کوان والے منڈی باؤ دین دے باسیو میرے مسلمان بھائیو سائی وات منٹ کمری تو آن والا اے تہاڈا پردیسی ویر بڑے محبت دے پیغام لے کے آیا جے عقیدت دے درس دینا چاہنا آج میں دس کے جانا چاہنا ہماری حسین سے محبت اللہ اکبر سانو حسین رضی اللہ تعالیٰ کنا پیارے اور توجہ کرے آجے اللہ اکبر کئی لئین ایسے نے کئی بد نصیب ایسے نے جدوں زبان کھولن گے جدوں منہ بولن گے کہ میرے نبی دے نواسے تجیرہ کرن گے حضرت حسین پاک دے الزام لان گے حضرت حسین دے بارے اللہ اکبر ذات محترم برے جملے بولن گے لو جی حضرت حسین دی شہادت نہیں حضرت حسین دے دنیا دے لالچ واسطے گئے معاذ اللہ حضرت حسین چوتر واسطے گئے سن حکومت واسطے گئے سن اے کولیا زبان بند رکھیا کر میرے نبی دے نواسے دے بارے نہ سوچیا کر تینوں پتہ نہیں کون میرے نبی دا نواسا اللہ نے وعدہ کیتا سی اہل بیت نو پاک کیتا ہے کہ اس خاندان دا چشم و چراغ جنہاں نو اللہ نے پاک کیتا ہے تے کیویں ہو سکدا ہے منڈی باؤ دین والے ہو جنہاں نو رب نے پاک کیتا ہوے انہاں دے دل وچ دنیا دا لالچ آ جائے جنہوں اللہ نے طہارت نال نوازیا ہوے او دے دل اندر دنیا تے دولت دا لالچ تے سرداری تے کرسی دا لالچ آ جائے انج نہیں ہو سکدا لہذا عقیدہ بڑھاؤ حسین آلہ ہے حسین حضرات محترم عزت تے شان والا ہے حسین دولت واسطے نہیں گیا کوفیاں دے بلان تے گیا ہے حسین دنیا دی چودر واسطے نہیں گیا انہاں دے خطا نو پڑھ کے گیا ہے حسین لیڈری واسطے نہیں گیا حسین اللہ دے دین واسطے گیا ہے انہاں لوگاں دی مدد تے نصرت واسطے گیا ہے او وکھری گل کوفی بے وفا سن او وکھری گل کوفی بے ایمان سن او وکھری گل کوفی لئین سن او وکھری گل کوفی دھوکے باز سن دھوکے نال بلایا میرا حسین اللہ دی رضا واسطے
واسطے گیا ہے. اگلا جملہ جڑا میں ہن پڑھن لگا وا اللہ اکبر تواڈے سینے چ ٹھنڈ پی جائے گی. گل سن کے توجہ کریا جے. میں ہر جگہ تے اپنی تقریر وچ کہہ رہا وا لوگوں مینوں ایمانداری نال دسو نا اس جوان نو دنیا دی چودھر دی لوڑ ہی کیڑی ہے جنوں اللہ جنت دا چودھری بنایا ہے. انہوں کا دی لوڑ ہے بھی دنیا دی سرداری دی. اے کیڑیاں ایڈیاں کوئی عزت والیاں کرسیاں نے بھائی ایتھے جناب اے جڑا تواڈے پنڈ دے اندر کاغذ چگدا ہوے او بھی نواز شریف نو شہباز شریف نو گالاں کڈ لیندا. اے تواڈے پنڈ دے منگن والے جڑے نے او پاویں عمران خان نو پتہ نہیں کی کچھ کہہ لیندے. عزت انہوں لبدی جنوں رب دے. اللہ اکبر. حضرات محترم میرے حسین نو کیڑی ضرورت ہے؟ حسین کوئی عام بندہ تے نہیں نا. حسین جنتی نوجواناں دا سردار ہے. لہذا محبت کریا کر پیار کریا کر. اللہ اکبر. حسین اللہ اکبر توجہ کریا جی. رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی ماں حسین دی آقا دی دھی اجے بھی پوچھنے حسین کی حسین گودے نبی چپلیا حسین راہے نبی تے چلیا حسین گودے نبی چپلیا حسین راہے نبی تے چلیا اہل بیت دا او سونا جیے اجے بھی پوچھنے حسین کیے حسین صبرا دا بغاری حسین سونا قرآن دا کاری حسین سونا قرآن دا کاری سب کچھ لٹا کے نہ کیتا سیے اجے بھی پوچھنے حسین کیے ماں حسین دی آقا دی دھیے اجے بھی پوچھنے حسین کیے. اللہ اکبر. میرے حسین دا مقام میرے حسین دی عظمت کیے. توجہ کرے آجے غور کرے آجے. آقا فرماتے نے الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ. فرمایا لوگو اے میرے شہزادے اے میرے نواسے حسنین کریمین رضوان اللہ علیہ مجمعین جنتی نوجوانہ دے سردار نے جنتی نوجوانہ دی سرداری اللہ نے میرے نشہزادے انہوں دیتی ہوئی ہے. اللہ اکبر. دوسری حدیث تے غور کرے آجے. حسین کون ہے؟ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیں گے. نبی پاک نے فرمایا لوگو جڑے بندے نو شوق ہے جڑے بندے دی تمنا ہے کہ دنیا تے چلدا پھردا میں جنتی مہمان ویکھ لواں جنتی شہزادہ ویکھ لواں فرمایا میرے حسین نو ویکھ لے. اللہ اکبر. حسین دنیا تے چلدا پھردا جنتی مہمان جنت دا پروانہ ہے. اللہ اکبر. محبت دیاں گلاں پیار دیاں گلاں تے جان دیو میرے نبی نے شہزادے نال کتنا پیار ہے کتنی محبت ہے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی بیان کر دینے میرے پیغمبر نے حضرت حسین نو کندھیاں تے چکیا ہویا تے آقا فرماندے نے اللہ مینوں حسین نال بڑا پیار ہے اللہ مینوں حسین نال بڑیاں محبتاں اور جائے کوفیو بے ایمانو. اللہ اکبر. دنیا دیاں لعنتاں کٹ گئے جے آخرت دیاں ناکامیاں تے نامرادیاں کٹ گئے جے میرے نبی دے نواسے تے ظلم کر کے میرے نبی نو اتنا پیارا حسین ہے میرے نبی کندھیاں تے اٹھایا کر دے بوسے دیا کر دے پیار کریا کر دے. آقا فرماندے نے اللہ سنیا مینوں حسین نال بڑا پیار ہے تو ہی میرے حسین نال پیار فرما اللہ تو ہی میرے حسین نال محبتاں فرما. اے تے میرا حسین ہے. ایک دن میرے نبی مدینے دے بازار وچ ایک بچے نو کھیلدیاں ویکھیا او مٹی دے نال
جناب کھیلدا پیا ہے. میرے نبی نے مٹی نال بھرے ہوئے دے کپڑے اونجی چک لیا, سینے لا لیا, میرے نبی بوسے دے رہے نے. حضرت ابو ہریرہ فرماندے میں پوچھیا آقا جی کیڑے خوش نصیب دا لال ہے, کیڑے خوش نصیب دا بیٹا ہے؟ تے آقا فرماندے نے ابو ہریرہ پتہ مینوں بھی کوئی نہیں اے کنا پتر ہے. تے آقا جی چومی جاندے ہو, پیار کیتی جاندے ہو. تے آقا فرماندے نے پتہ کوئی نہیں, پر کل میں ویکھیا ہے اس بازار وچ میرے نواسی حسین نال پیار کیتی جاندا سی, میرے نواسی حسین نال محبتاں کردا پیا, او دے نال کھیلدا پھردا سی. کی پتہ لگیا اوے جڑا میرے حسین نال پیار کردا ہے اللہ دا نبی وی او دے نال پیار کردا ہے, میرا نبی وی او دے نال محبتاں کردا ہے. یا پیار کر میرے حسین نال, محبت کر میرے حسین نال. حدیث سنیا جدرا سیدنا حضرت یعلا بن مراد رضی اللہ تعالی فرماندے نے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال اسی جا رہے ہیں مدینے دے بازار اندر, کسے گھر دعوت ہے ساڈی, اونے سانو دعوت تے بلایا ہے تے اسی دعوت تے جا رہے ہیں. اللہ اکبر, رستے وچ کی ویکھیا کہ بچے کھیل رہے نے, انہاں بچیاں دے نال جنت دا شہزادہ حسین بھی کھیلدا پیا ہے. اللہ اکبر, تو جوڑ دے باسیوں گردو جماعتوں آن والےو پیغام سیرت دا دینا چاہنا اے ویکھ یار بچے بازار وچ کھیل رہے نے, حسین رضی اللہ تربی نال کھیل رہے نے. ایتھے تے جنہاں نوں کوٹھی لب جائے, گڈی لب جائے, کوئی مقام و مرتبہ لب جائے, او ماڑے بندے نال سلام ہی نہیں دیندے, غریباں دے بچیاں نال امیراں دے نہیں کھیلیا کردے. اللہ اکبر, مگر ویکھ اوے جنتی نوجواناں دا سردار ہے تے مدینے دے غریب بچیاں دے نال کھیلدا پھردا ہے بازار اندر. اللہ اکبر, تربیت میرے نبی کیتی ہے, اٹھن بیٹھن دے سلیقے میرے نبی سکھائے نے, انداز میرے نبی نے اخلاق والے سکھائے نے. کہ ہونا حسین دی سیرت نہ ہوے, کہ ہونا حسین دا کردار نہ ہوے, ایدی تربیت آمنہ دے لال نے کیتی ہے. جنوں اٹھن بیٹھن دا طریقہ نبی پاک نے سکھایا ہوے, او دا کردار کیوں نہ چنگا ہوے. جنوں کھان پین دا سلیقہ نبی پاک نے سکھایا ہوے, او دا کردار کیوں نہ چنگا ہوے. جنوں اخلاق تے صبر دی تلقین میرے نبی کیتی ہوے, او دا کیوں نہ صبر چنگا ہوے. اللہ اکبر, حسین رضی اللہ تعالی بچیاں نال کھیلدے پئے تے میرے پیغمبر نے ویکھیا حضور دی نظر پے گئی نمازے تے, محبتاں جاگیاں دل دے اندر تے میرے نبی اگے ودے. حضرت حسین رضی اللہ تعالی دی نظر بھی نانے تے پے گئی تے جویں بچہ اپنے بڑے نال کھیلن لگ جاندا ہے, باپ دادے نال نانے دے نال کھیلن لگ جاندا ہے. حضرت حسین کھیلن لگ گئے, اگے اگے دوڑن لگ گئے, اگے اگے میرا حسین دوڑدا ہے, پیچھے پیچھے آمنہ دا لال دوڑدا ہے. کدی میرے حسین سجے دوڑ جاندے, کدی کھبے دوڑ جاندے, تے اللہ دے نبی بھی پیچھے دوڑے تے صحابہ منظر ویکھی جاندے نے. اللہ اکبر, منڈی بادین دے رہن والے ہو, او منظر بھی کیڈا کمال دا ہوئے گا. مدینے دا بازار ہے تے نانا تے دوترا کھیل رہے نے, دوڑ رہے نے بازار اندر. واہ میرے پیغمبر دے صحابہ کڈے مقدرہ والے, کڈے شان والے, کڈیاں بلندیاں والے. میرے نبی دے یاراں نے مدینے دے بازار اندر حسین بھی دوڑدا ویکھیا ہے تے حسین دا نانا بھی دوڑدا ویکھیا ہے. اے مقدر دی گل ہے, نصیباں دی گل ہے. میں کہنا کاش اللہ سنیا سانو بھی اس دور وچ اٹھایا ہوندا, اسی بھی سونے نبی دیاں جُتیاں سیدھیاں کریا کردے. اللہ سانو بھی موقع دیتا ہوندا, اسی بھی نبی پاک دے نواسے نوں چکیا کردے, اسی بھی انہاں شہزادیاں نال پیار کریا کردے. اللہ تو سانو بھی موقع دیندا تے کربلا دے میدان اندر اسی بھی نبی دے نواسے تے جان مار دیندے. اللہ تو سانو بھی اودوں اٹھایا ہوندا, اسی بھی تیرے نبی دے اشاریاں تے جاناں دین والے ہوندے. اللہ اکبر, پر اللہ تعالی دی مرضیاں نے, اللہ تعالی نے جنہاں نوں اعزاز دیتا صحابہ بڑے عظمت تے شان والے. اللہ اکبر, مگر ہر اہل ایمان دے دل وچ اے حسرت کاش میں بھی نبی پاک دے دور وچ ہوندا. انہاں گلاں نوں سامنے رکھدے ہویا اللہ اکبر کچھ ترجمہ کرا شیراں دے اندر اس گل دا. میں نا نبی دا زمانہ ہوندا, بخت سہانا ہوندا, حسن و حسین دا سامنے نانا ہوندا.
نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا مدنی دی دید ہوندی اکھیاں دی دکھوندی مسجد نبوی وچ نت آنا جانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا میں میزبان ہوندا سونا مہمان ہوندا میں میزبان ہوندا سونا مہمان ہوندا سونا مہمان ہوندا کسے شام میرے گھر مدنی دا کھانا ہوندا کسے شام میرے گھر مدنی دا کھانا ہوندا حسن و حسین دا سامنے نانا دا بڑا پیارا جملہ ہے زہرا دے لاڈیانو جنتی شہزادیانو زہرا دے لاڈیانو جنتی شہزادیانو جنتی شہزادیانو چم چم سینے لاندا چم چم سینے لاندا راضی دیوانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا طیبہ دی گلی ویندا عثمان علی ویندا طیبہ دی گلی ویندا عثمان علی ویندا عثمان علی ویندا عثمان علی ویندا صدیق تے عمر نال پختہ یارانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا دا بڑا بڑا شعر جے توجہ کریا جے الیاس میں تر جاندا طیبہ وچ مر جاندا الیاس میں تر جاندا مدینے وچ مر جاندا مدینے وچ مر جاندا پڑھدا جنازہ سونا پڑھدا جنازہ سونا انج میں روانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا اللہ اکبر ذات محترم توجہ کریا جی میرے نبی پیچھے پیچھے دوڑ رہے حضرت حسین رضی اللہ تعالیٰ پکڑیا میرے نبی نے کعبے تے رکھیا سر دی پچھلی سائڈ تے ایک ٹھوڈی والی جگہ تے رکھیا تے میرے کریم آقا نے حضرت حسین دے چہرے تے بوسہ دیتا پیار کیتا تے آقا فرماتے نے حسین منی حسین منی وانا من حسین فرمایا لوگو حسین میرے وچوں میں حسین وچوں اللہ اکبر کی مانا مفسرین محدثین نے لکھیا ہے ایدہ مانا ہے میرے نبی دے کہن دا مطلب حسین میرا ہے تے میں حسین دا حسین میں نو پیارا میں حسین نو پیارا اللہ اکبر آقا فرماتے حسین میرے نواسے ہیں مجھو ایک نواس ہے گال سنیا جے میرے حسین نے پیار کرنے والے ہو تانو محبت دی گال سناوا آقا فرماتے نے اللہ سونیا جیڑا بندہ میرے حسین نے پیار کرے اللہ تو دے نال بھی پیار فرما اللہ تو دے نال بھی محبت فرما لہذا منڈی باؤدین دے رہن والے ہو میرے نبی دے شہزادے نال پیار کریا کرو حسین نال محبت کریا کرو حسین نال پیار کرو گے تسی اللہ دے محبوب بن جاؤ گے اللہ دے پیارے بن جاؤ گے توجہ کریا جے غور کریا جے اتنی شان والا میرے نبی دا نواسا ہے اور میں جناب ایک اور غلط فہمی دا اللہ بھی کرنا ہے بعض لوگ ایسے خبیث نے اور حضرت حسین دی شہادت
انکار کیتا ہے. کئی ناسبی بے ایمان کہن گے حضرت حسین شہید نہیں ہوئے. اللہ اکبر ماد اللہ مار دیتے گئے. او کڑا دین دی جنگ لڑن گئے سن, او کڑا اسلام دی جنگ لڑن گئے سن. اور اللہ دیا بندیا زبان نو لگام دیا کر. حدیثاں نبی پاک دیاں بے شمار میرے حسین دی شہادت دے بارے تینوں پتہ نہیں. حسین ان شہداء دے وچوں شہید ہے جنہاں دی شہادت دی پشین گوئی میرے نبی نے آپ دیتی ہے. توجہ کرے جی حدیث پاک تے اللہ اکبر. حضرت علی پاک رضی اللہ عنہ خود فرماتے نے میں ایک دن نبی پاک دے کول گیا نا کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم زاروں کی تار ہوئی جاتے سن, آنسو آ رہے سن. تو میں کیا فدا کا بھی ومی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. آقا جی کیوں روندے ہو میرے ماں باپ سب کے جاون محبوبہ کیوں روندے پہ ہو. آقا فرماتے نے ابھی بہ جائے یار تینوں گل سنا میں کیوں روندا پیا. آقا جی کیوں روندے. فرمایا ہونے ہونے میرے کو جبرائیل آیا ہے تے جبرائیل کہن لگا سونے محبوبہ اللہ دے نبی جی اے جڑا نواسا تہاڈا حسین تانوں بڑا پیارا ہے, تانوں بڑی دے نال محبت ہے, تانوں پتہ ہے نہر فرات دے کنارے تہاڈی امت دے کچھ بد نصیب نوں بڑی بے دردی نال شہید کر دین گے, اینوں شہید کر دتا جائے گا. اللہ اکبر. تے فرشتہ کہندا سونےو اگر تسی کہو نا تے میں اس میدان دی مٹی بھی تانوں لیا کے وکھانا سنگانا. نبی پاک فرماتے نے جبرائیل علیہ السلام نے تو دی مٹی بھی مینوں لیا کے وکھائی. اللہ اکبر. علی میں حضرت حسین دی شہادت دی خبر سن کے روئی جانا میرے نبی نو خبر لبھی ہے اللہ اکبر کہ حسین نو شہید کر دیتا جائے گا. دو گلاں اس حدیث وچوں سانوں سمجھ آندیاں نے. پہلی گل کی سمجھ آندی ہے ویر جی اللہ اکبر میرا حسین برحق شہید ہے. حسین رضی اللہ تعالی دی شہادت کوئی شک نہیں. حضرت حسین رضی اللہ تعالی جگیر واسطے شہید نہیں ہوئے بلکہ نہ ظالمہ دھوکے نال شہید کیتا ہے. حضرت حسین دی شہادت تے جناب اللہ اکبر شک نہ کریا کر. تے دوسری گل کی سمجھ آئی حضرت حسین دی شہادت دی گل سن کے حضرت حسین تے ہون والا ظلم سن کے اکھاں وچ آنسواں دا آ جانا رو پینا اے میرے نبی دی سنت ہے, میرے نبی دا طریقہ ہے, اے دے تے اعتراض نہیں ہونا چاہیے. ہاں ہاں اللہ اکبر. اکھیاں وچ آنسواں دا آ جانا اے تے انسان دی فطر دی کمزوری ہے. مگر اللہ دے نبی نے منع پتہ ہے کس بات کو کیتا ہے. فرمایا باں بہلا نہ کریا کرو, پٹیا نہ کرو, اپنا سینہ نہ کٹیا کرو, اپنے بال نہ کٹیا کرو, چہرہ نہ نوچیا کرو, اپنے آپ کو اذیت نہ دیا کرو بلکہ صبر کریا کرو, صبر کریا کرو. اللہ فرماتے نے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین. اللہ اکبر. صبر کرنے والے واسطے خوشخبریاں نے. توجہ کریا جے, غور کریا جے میرے مسلمان بھائیو. حضرت حسین رضی اللہ تعالی غم تے دکھ بری داستان سن کے مومنین دی اکھاں چ آنسو آ جاندے نے. بندے نوں تکلیف ہوندی ہے, رونا آ جاندا ہے مگر پٹنا نہیں چاہیے, بال نہیں پٹنے چاہیے, جہالت دے بول نہیں بولنے چاہیے. کیونکہ نبی پاک دا ارشاد گرامی آقا فرماتے نے لوگو جڑا بندہ غم دے موقع تے اپنے بال پٹدا ہے, باہ ویلا کردا ہے, سینہ پٹدا ہے, اپنا چہرہ نوچدا ہے, فرمایا بندہ ساڈے وچوں ہی نہیں ہے, ساڈا اودے نال تعلق ہی کوئی نہیں. اے فرمایا اے جاہل ہے, جہالت والا کام کردا ہے. اللہ اکبر. میری ماں بہنوں غم دے ویلے سینہ نہیں پٹنا, بال نہیں پٹنے بلکہ صبر دا مظاہرہ کرنا, صبر دا مظاہرہ کرنا ہے. اللہ اکبر. ذات محترم حضرت حسین رضی اللہ تعالی شہادت دے حوالے نال ایک اور حدیث سماعت فرماؤ. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی اللہ دے گھر بیت اللہ دا طواف کر رہے نے. ایک جناب کوفی بندہ, ایک کوفی آدمی حضرت عبداللہ بن عمر نو سوال کردا ہے, کہن لگا عبداللہ جی دسو تے صحیح احرام دی حالت اندر احرام بنیا ہے, کوئی مکھی مار دیتی جائے یا مچھر مار دیتا جائے, اے دا کوئی گناہ بیان
بیان کرو تے میرے عبداللہ بن عمر تعجب نال کہندے نے اوے کوفیا کیویں دا سوال کرنا ہے کیویں دے عجیب لوگ ہو کیویں دے بے وفا لوگ ہو اللہ اکبر اج مچھر تے مکھی دے مرن دیاں گلاں پہ پوچھنا ہے اودوں کیتے سن تیرے تاثرات جدوں میدان کربلا وچ نبی دا نماز شہید کر دتا گیا سی اودوں کیتے سن تیرے جذبات تے تیریاں سوچا جدوں نبی پاک دے اہل نو نبی پاک دے خاندان نو بے دردی نال شہید کر دتا گیا سی جان دے نہیں کوفیو اے میرے نبی دا نواسا سی میرے نبی فرمایا کردے سن حسنین میرے جنتی پھول نے میں نہ تو خوشبو حاصل کرنا وا اللہ اکبر حضرت حسین دی شہادت دی گواہی حضرت عبداللہ بن عمر تو ہی ملدی پئی ہے تیسری حدیث تے غور کرے اجے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ اے بھی اہل بیت دے چشم و چراغ نے آپ فرماتے ہیں ایک دن دوپہر دا ویلا ہے تے میں سوتا پیا آرام کرتا پیا وا اچانک مینوں خواب آیا تے اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم بڑے پریشان نے اکھاں چ آنسو نکل دے پے نے تے میرے نبی دے قدم گرد دلود ہوئے نے کٹا ہویا جناب مٹی میرے نبی دے قدماں تے لگی تے اللہ دے نبی بڑے پریشان نے تے نبی پاک دے ہاتھ وچ ایک بوتل پکڑی ہوئی ہے اس بوتل اندر میرے نبی خون جمع کر دے پے نے تے میں پوچھیا سونےو میرے ماپے قربان جاون کی گل کی حال بنیا ہے تے آقا فرماتے نے عبداللہ تینوں پتہ نہیں اج میرے فرات دے کنارے میرے حسین تے اون دے ساتھیاں نو بڑی بے دردی نال شہید کر دتا گیا ہے تے میں شہدائے کربلا دا خون وچ بوتل جمع کردا پھرنا وا حضرت عبداللہ بن عباس فرماتے نے میں اس دن تے اس وقت نو نوٹ کر لیا تے بعد وچ پتہ لگا اوہی دن 10 محرم دا دن سی تے اوہی ٹائم سی جدوں میدان کربلا اندر میرے نبی دے نواسے نو شہید کر دتا گیا سی آل رسول دا قتل کر دتا گیا سی اللہ اکبر شہادت دی گل ایتھوں ہی مل گئی حضرات محترم میں تینوں دساں سانو حسین نال کنا پیار ہے میری جماعت دے بہت بڑے عالم دین مولانا اسماعیل سلفی رحمت اللہ تعالی علیہ اپنی کتاب اندر اس حدیث دی اللہ اکبر وضاحت کردیاں لکھدے نے فرماتے نے اس حدیث تو پتہ لگدا ہے کہ حسین دی شہادت دا غم ایڈا بڑا غم ہے کہ میرے نبی نو عالم برغت دے اندر بھی تکلیف پہنچی ہے جدوں میرے نبی نو اطلاعات لبیاں نا اتنی بے دردی نال شہید کیتا گیا تے میرے نبی اوتھے بھی غم زدہ ہو گئے میری جماعت دے بہت بڑے عالم دین شیخ الحدیث مولانا علامہ زبیر علی زئی رحمت اللہ تعالی علیہ سرگود جامع امام بخاری والے انہوں نے کتاب لکھی ہے صاحب اہل بیت دی محبت اندر محبت ہی محبت اور دے چل لکھ دے نے اس حدیث تو پتہ لگدا ہے حسین دی شہادت دا غم میرے نبی نو اوتھے ہی پہنچیا ہے اللہ اکبر اے غم ہی ایڈا بڑا ہے دکھ ہی ایڈا بڑا ہے صدمہ ہی ایڈا بڑا ہے اللہ اکبر میرے نبی نے حسین نو شہید کیتا گیا اللہ اکبر توجہ کرے اجے غور کرے اجے کون حسین اللہ اکبر ویڑے حیدر دے ویکھو حسین آ گئے ویڑے حیدر دے ویکھو حسین آ گئے اج دنیا تے زہرا تے چین آ گئے اج دنیا تے زہرا تے چین آ گئے گھر علی دے اے بچہ نہیں ہویا میں اتے صبر و رضا دا امام اتے صبر و رضا دا امام جنوں چمن لئی سرور کونین آ گئے ویڑے حیدر دے ویکھو حسین آ گئے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ نے اس گھرانے نو پاک کر دیتا ہے اللہ اکبر کی سمجھ آئی میرا حسین شان دے اعتبار نال بھی بڑا ہے تے میرے حسین دی شہادت بھی بڑا حق ہے آپ ہن اگر پیار ہے نا میرے حسین نال تے میں تینوں جناب حسین دا کردار بھی دساں میں تینوں جناب حسین دا حوصلہ تے جگرا بھی دساں اللہ اکبر منڈی باؤدین دے باسیو ایتھے تے لوگ اپنی زندگی دا معمول ہی بنا لیا کہ حسین دی شہادت دے غم اندر ہی سارے کام کرنے نے ایتھے لوگاں نے اپنے مذہب بنا لینے مگر آتے نو حسین وخاوا تے میدان کربلا وچ
کھاوا. اللہ اکبر. میرے نبی دا نواسا جدوں مدینہ چھڑ کے مکیوں کوفے ود روانہ ہویا, انہاں لوگاں بڑے بڑے خط لکھے تے میرے حسین نو دھوکے نال بلا لیا. اللہ اکبر. چلا گیا اللہ دے دین واسطے, چلا گیا کوفیاں دی مدد کرن واسطے, چلا گیا انہاں دے بلان تے میرے نبی دا نواسا میدان کربلا دے اندر. اللہ اکبر. تے پتہ کی ہویا, انہاں لوگاں نے ہزاراں دیاں فوجاں لے کے میرے حسین دے قافلے نو گھیر لیا رستے دے اندر. میرا حسین لڑائی دے چکر وچ تے نہیں گیا, نال بیبیاں لے کے گیا, چھوٹے چھوٹے بچے لے کے گیا. اللہ اکبر. ذات محترم حضرت حسین رضی اللہ تعالی کوفیاں مر گئے نا, انہاں ظالماں رستے دے اندر ہزاراں دی فوج نال میرے حسین نو روک لیا تے کہن لگے نے حضرت حسین نو کدھر آئے ہو؟ تے میرے حسین فرماندے نے کدھر آنا ہے, تواڈے بلان تے آیا. تسی تے مینوں روکے لکھے نے کہ یزید ساڈے تے ظلم کردا تے اسی او دے تے راضی نہیں, تے تسی آ جاؤ تے ساڈی مدد کرو نا. اللہ اکبر. تے میں آ گیا وا. تے ظالم کہن لگے نہیں نہیں حسین اگر تسی آ گئے ہو پھر رکھو نہیں تے ہاتھ تے ہاتھ یزید دے نام دی بیعت کرو, ابن زیاد دے ہاتھ رکھ لو. تے میرے حسین فرماندے نے کوفیو میں اس واسطے تے نہیں آیا کہ میں یزید دی بیعت کراں, میں بیعت واسطے نہیں آیا. میں بیعت کرنی ہوندی مدینے کر لیندا, میں بیعت کرنی ہوندی میں مکے کر لیندا. تواڈے بلان تے آیا وا, تسی مینوں بلایا ہے. آدے اسی کوئی نہیں بلایا, خط سارے سامنے رکھ دیتے, کٹ کٹ کے پڑھ کے سنائے. فلاں بن فلاں کوفی کیتے وے, انہیں آخیا جی میں کھڑا وا, تم خط نہیں لکھیا مینوں رو رو کے. ایدا جی میں کوئی نہیں لکھیا. ظلم دی انتہا لوگو کوفی لا یوفی, ایڈے بے وفا تے ایڈے گندے نکلے. اللہ اکبر. جنہاں خط لکھے سن تلواراں لے کے سامنے کھڑے نے حسین دی دشمنی اندر. استغفر اللہ معاذ اللہ, ایڈے لعنتی سن, بے ایمان سن. میرے حسین پریشان ہو گئے. انہاں لوگاں کے ربا کہن لگے حسین ایک کوئی گل وچ بقائے یزید دے نام دی بیعت کر ساڈے ہاتھ. حضرت حسین رضی اللہ تعالی فرماندے نے لوگوں میں بیعت کرنے واسطے نہیں آیا. اللہ اکبر. چلو گل ٹھیک ہے کہ تسی مینوں نہیں چاہندے نا, نہیں تسی مینوں جناب بلایا تے نہیں تسی مینوں جناب حکمران بنانا, جے نہیں تسی میرا ساتھ دینا, جے نہیں تسی مینوں مدد واسطے بلا, میں تے تواڈے واسطے آنا وا. جے نہیں چاہندے تے ٹھیک ہے میں واپس چلا جانا مکے, اپنی زندگی گزارنا نبی پاک دے شہر اندر. آدھے نہیں حسین اساں تینوں واپس نہیں جان دینا. تے میرے حسین فرماندے نے پھر انج کرو مینوں جا لین دو کسے سرحد تے, میں مسلماناں نال نہیں لڑنا چاہندا, میں کافراں نال لڑدا شہید ہو جاواں گا. حضرت حسین دی وی گل نہ منی نہ ظالماں نے. تے میرے حسین فرماندے نے پھر مینوں گل سنو نا میری, مینوں جان دیو شام یزید دے کول. اللہ اکبر. اسی بیٹھ جانے ہاں تے گلاں کر لینے ہاں. میرے جڑے اشکالات نے میں ان دے سامنے رکھنا, میرے جڑے اعتراضات نے میں ان دے سامنے رکھنا, بیٹھ کے گلاں طے کر لینے ہاں. انہاں آخیا نہیں نہیں اسی انج بھی نہیں ہون دینا, بلکہ بات صحیح روایات دے اندر آندا ہے. جڑا عمر بن سعد ہے انہیں آخیا یار حضرت حسین دی گل مان لینی چاہیے, یزید کو جان دینا چاہیے, آپ پہ بیٹھ کے گلاں طے کر لون گے. مگر انہاں کوفیاں سوچیا اسی تے ہزاراں خط لکھے نے حسین نو, یزید نو پتہ لگ گیا تے ساڈیاں توڑاں فوری لا دے گا. انہاں آخیا نہیں نہیں یا تے بیعت لے کے یزید نو راضی کریے تے یا پھر انج کرنے آ انہاں نو ایتھے ہی ختم کر دینے آگے اسی نہ مارے جائیے. یہ بلندہ ہی سارا انہاں دا بچھایا ہویا, یہ سارا جناب انہاں نے کارستانی اپنی مخائی. اللہ اکبر. عبداللہ بن سبا دے سارے پیروکار بے ایمان سن. میرے حسین نو دھوکے نال بلا کے شہید کرنا چاہندے نے. انہاں گھیرا پا لیا کہندے نے حسین یا بیعت کر یا ساڈے نال لڑائی کر. تے میرے حسین رضی اللہ تعالی عنہ بار بار انہاں نو سمجھاندے نے کوفیو زیادتی کردے پے جے, ظلم کردے پے جے, تانوں پتہ نہیں میں کون ہاں, میں نبی پاک دا نواسا ہاں. تانوں پتہ نہیں کون ہاں, میں حسین میں حسن دا ویر ہاں. تانوں پتہ نہیں میں کندا جگرا میں شیر خدا دا پتر ہاں, میں سیدہ فاطمہ دا بیٹا ہاں. تانوں پتہ نہیں میری ماں جنتی بیبیاں دی سردار ہے, تانوں پتہ نہیں میں جنتی جواناں دا سردار ہاں. میرے تے ظلم کرنا چاہندے ہو. میرے حسین نے بڑا سمجھایا پر انہاں دی گل سمجھ, جنہاں دے کھاتے انعام تے لکھیاں ہون, جنہاں دے مقدر وچ حرام خوریاں لکھیاں ہون, انہاں ظالماں ظلم کرنا سی. میرے حسین کہندے رہے دسدے رہے انہاں نو. اللہ اکبر. میں کہنا میرے حسین انج دسدے ہونے
میرے کوفیاں نو میں حیدر دا جایا حسن میرا بھائی ہے ہمشیر زینب تے اماں بطولے میں اکبر دا بابا میں غازی دا بھائی میرا نام حسین تے نانا رسول تے نانا رسول خلافت دا پلہ پھڑن میں نہیں آیا میرے نال بچڑے لڑن میں نہیں آیا تساں نال لشکر میرے نال اصغر تساں نال لشکر میرے نال اصغر اے دنیا تے جنگ دا بھلا کوئی اصول میں اکبر دا بابا میں غازی دا بھائی میرا نام حسین تے نانا رسول یہ دشمن ہو میرے عبادت بھی چھوڑو یہ دشمن ہو میرے عبادت بھی چھوڑو کلام خدا دی تلاوت بھی چھوڑو تلاوت ہو کر دے تسی جس قرآن دی خدا میرے نانے تے ہویا نزول میں اکبر دا بابا میں غازی دا بھائی میرا نام حسین تے نانا رسول اللہ اکبر میں حسین نے سمجھا مگر سمجھے نہیں انہاں آکھیا سی تانوں جناب شہید کر دیاں گے تہاڈے بچے شہید کر دیاں گے او یارو کردار حسین دی گل کرنا چاہنا اللہ اکبر اے ویکھیا جی میرے حسین دا کردار میرے حسین دا کردار انہاں دھمکیاں دتیاں ہتھیار بڑے انہاں دے کول تے انہاں دے کول فوجاں بڑیاں تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا نواسا چند بچے تے جواناں نوں لے کے آیا میں اللہ اکبر کربلا دے اندر جدوں میرے حسین نے ویکھیا نا اے لوگ نہیں ٹلن گے اے لوگ ظلم تو بعد نہیں آن گے اللہ اکبر ایتھے تے جناب نکیاں نکیاں گلاں تے رب دے شریک بنا دیو بندے میرے حسین نو تے اللہ دے نال شرک کر دیو کردار وے جا پڑھ دنیا دے اندر جڑیاں کتاباں میرے حسین دی سیرت تے لکھیاں گئیاں نے تینوں ہر کتاب اندر میرے حسین دا کردار نظر آئے گا پتہ ہے میرے حسین کی فرماندے نے اے کائنات دے ربا میں حسین تے میری زندگی دا معمول ہے جدوں بھی میرے تے کوئی صدمہ آیا ہے دکھ آیا ہے تکلیف آئی ہے میں تینوں ہی پکاریا اللہ تینوں ہی سویا اللہ تیرے کوئی مدد طلب کی ہے تے مولا آج بھی تو ہی مدد کرنیاں نے اور کسے نہیں کرنیاں ہاتھ بن کے احتجاج دتو چوڑ دے رہن والے ہو پوچھو جا کر کے نہ لوکاں کولو پڑھو تاریخ دیاں اسلام دیاں کتاباں شہادتاں دیاں داستاناں نو پڑھو ایک بھی ایسی سطر میں نو وخا کسے کتاب اندر میرے حسین میدان کربلا چاکھے آیا یا بابا علی میری مدد واسطے آؤ یا نانا نبی میری مدد واسطے آؤ یا نبی مدد یا علی مدد دا نعرہ میرے حسین مارے ہوئے میدان کربلا اندر نہیں نہیں حسین کہندا اللہ جدوں مشکل پئی تینوں پکاریا آج بھی تینوں واجہ ماردا اے کردار ہے میرے حسین دا اگر پیار ہے تو پھر عقیدہ بنا اگر حسین نال میری محبت ہے حسین نال میں سینہ تان کے کہہ سکنا مینوں حسین نال پیار ہے جو میرے حسین دا جڑا عقیدہ اللہ دی رحمت نال میرا وہ عقیدہ ہے اللہ اکبر حضرت حسین رضی اللہ عنہ دا کردار تیرے سامنے رکھ رہا ایک دوسرا مرحلہ آیا جدوں میرے حسین نو پتہ لگ گیا انہاں ظالماں نے انہاں بے ایماناں نے مینوں شہید کر دینا انہاں نہیں چھڈنا انہاں بچے مارے نے انہاں ظلم کیتا ہے تے میرے حسین خیمے اندر آئے اپنی بہناں زینب نو مخاطب کیتا اہل خانہ نو مخاطب کیتا اللہ اکبر جاؤ پوچھو سوال کرو بلکہ آج ہی اگر تسی فیس بک تے
دیکھو کہ مولانا محمد الیاس مدنی ساہیوال میری فیس بک تے اردو دے اندر نام لکھیا ہے دیے میں کلپ شیئر کیتا جے اللہ اکبر اہل تشیع دے بہت بڑے عالم نے وقت دے اللہ اکبر آغا جواد نقوی صاحب انہاں دا کلپ میں آج شیئر کیتا ہے او دے چ انہاں نے خود روایت بیان کی دی ہے کہندے نے حضرت حسین رضی اللہ تعالی عنہ جدوں یقین ہو گیا انہاں ظالماں جناب ظلم کرنا ہے مینوں شہید کرنا ہے خیر میں چاہے اپنی بہن زینب کو کہنے لگے نہیں بہنا زینب میرے گھر والے ہو میں تینوں اللہ دی قسم دے کے کہنا وا اللہ دی قسم دے کے کہنا وا نہیں زینب میں نانے دی پاک دا وارث ہاں تے تو ماں زہرا دی چادر دی وارث ہے نہیں بہنا گل سننا میں قسم دے کے کہنا وا تینوں اگر مینوں کل میدان کربلا شہید کر دیتا جائے اگر میرے جسم تے ٹکڑے ٹکڑے کر دیتے جاون اگر میرا سر قلم کر دیتا جائے میری بہنا تو سینہ نہیں اٹھنا میں تینوں قسم دے کے کہنا وا میری بہنا اپنا چہرہ نہیں نوچنا چہرے تے تھپڑ نہیں مارنے میں تینوں قسم دے کے کہنا وا نہیں میری بہنا واہ ویلا نہیں کرنا بہن نہیں پانے اللہ اکبر جہالت دے بول نہیں بولنے میں تینوں قسم دے کے کہنا وا نہیں میری بہنا وال نہیں پٹنے میں تینوں قسم دے کے کہنا اسی صابراں دے گھرانے نال تعلق رکھنے ہاں میرا نبی میرے نبی دا نواسا چنگی طرح جاندا ہے کہ اہل ایمان دا ہے شیوا اہل ایمان دا الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون اہل ایمان تے دکھ آ جائے صبر کر دینے اپنے آپ نو مارن نہیں لگ جاندے پٹن نہیں لگ جاندے واہ ویلا نہیں کر دے بلکہ کہندے نے قالوا انا للہ و انا الیہ راجعون اللہ جی میں تو راضی اسی ہوں جی راضی اللہ تیری رضا تیرا دی تیریاں مانتا تیرا مال تو لے لیا حضرت حسین دا کردار فرمایا میری بہنا پردہ نہیں ضائع کرنا حیا نہیں ضائع کرنا اللہ اوے کربلا دے میدان اندر سب تو بڑا پیغام ہے جڑا مرد سی اونے صبر نہیں چھڈیا تے جڑی بی بی سی اونے پردہ نہیں چھڈیا اے پیغام ہے کربلا دا اے بھی لوکاں نو سنایا کرو رونا پٹنا لوکاں نو سناندے ہو میرے حسین دا صبر کیوں نہیں سناندے اللہ اکبر توجہ کرے جے غور کرے جے تیسرا مرحلہ تے میرے حسین دا کردار میرے حسین دے نواز میرے حسین دے بھانجے شہید کر دیتے گئے بھتیجے شہید کر دیتے گئے غازی عباس ورگے وفادار برا شہید کر دیتے گئے میرے حسین دا جوان بیٹا علی اکبر شہید کر دیتا گیا میرے حسین دے ویر عثمان ابو بکر تے عمر شہید کر دیتے گئے اللہ اکبر ویر کیڈا صدمہ ہوندا ہے کیڈا دکھ ہوندا ہے منڈی پاؤ دین دے اندر اے تواڈے گاؤں اندر اللہ نہ کرے کسے گھر وچ دو میتاں کٹھیاں ہون تے قیامت دا منظر بن جاندا ہے پورا علاقہ سوگوار ہو جاندا ہے ہر بندے نوں ٹینشن بن جاندی کدی ویکھنا جدوں میرے حسین دے سامنے 70 بندیاں دے لاشے پئے ہون گے میرے حسین نے انہاں نوں اپنے کندھیاں تے چکیا ہوئے گا میرے حسین نے اپنے بیٹے دی میت لیا کے رکھی ہوئے گی بھتیجیاں بھانجیاں دی میتاں چکیاں ہون گیاں کٹے پھٹے لاشے اپنے عزیزاں تے بچیاں دے چوک کے لے آندے ہون گے میرے حسین دی کی کیفیت ہوئے گی میرے حسین نالے لاشاں چوک کے لے آندے نے خیمے وچ رون دیاں آوازاں آندیاں تے فرماندے نے میرے گھر والےو صبر کرو صبر دا جنب دا ان قریب باپ دادے نال ملاقاتاں ہو جان گیاں پریشان نہ ہو غم نہ کرو آواز آئی مولانا عبد المنان راسے قافلہ انہاں نے اپنی کتاب شان حسن حسین رضی اللہ تعالی عنہما دے اندر لکھی ہے میرے حسین نو آواز پڑینا فرمایا جی فرمایا حسین اے تیرا چھوٹا جیا لال علی اصغر 6 مہینے اندر جڑا بچہ ہے نا اینا کفیاں بے ایمانہ پانی بند کر دیتا ہے علی رسول دا فرمایا ہے بچہ پیاس دی وجہ کر کے پنگدا پیا ہے پیاس دی وجہ کر کے تڑفدا پیا حسین انہاں نوں کہے ظالم اس بچے نوں تے 2 گھٹ پانی دے دے تے تسی جان دیو منڈی باؤ دین دے رہن والے باپ اپنی جان
تے بڑے بڑے صدمے برداشت کر جاندا ہے، پر اولاد دے دکھ ماں باپ تو جڑے نہیں جاندے، اولاد دے غم ماں باپ تو نہیں ویکھے جاندے۔ اوے بہادر دلیر میرے نبی دا نواسا حضرت حسین پریشان نہیں ہویا، پر پتر نوں تڑپدا رہے کہ میرا حسین بھی پریشان ہو گیا، چونکہ 6 مہینے دلال تے آ گئے میدان کربلا اندر۔ کوفیو میرے تے ظلم کردے پے جے، اس بچے دا کی قصور ہے، اینوں ہی پانی دا گھٹ دے چھڈو، ایدے واسطے ہی تھوڑا، پر کڈے لعنتی تے لعین لوگ سن، خبیث سن کوفی۔ اللہ اکبر، نہ ظالما میرے نبی دے نواسے دے بچے نوں پانی نہیں دیتا، بلکہ بدلے اندر تیر ماریا تے سیدھا علی اصغر دے آ کے حلق وچ لگ گیا ہے، تے میرے نبی دے نواسے نے اپنے ہتھاں وچ چکیا ہوا ہے بیٹا، تے جدوں تیر لگیا نا تے حضرت حسین دے ہتھاں وچ پتر دم توڑ گیا۔ اللہ اکبر، کیفیت کینج دی ہوئے گی؟ پوچھ اس بزرگ نوں جن نے اپنے جوان پتر دی میت کندھے تے چکی ہے، پوچھ اس باپ نوں جن نے اپنے لال نوں ہتھاں وچ چکیا ہے تے جان نکل گئی ہے، رونا آ جاندا ہے۔ اللہ اکبر، دل پھٹ جاندا ہے بندے دا۔ اے ویر، ایتھے حضرت محترم عید دے موقع تے اسی جانور ذبح کیتے نے، کوئی 10-15 دن پہلے بندہ جانور لے کے محبتاں کردا خدمتاں، عید والے دن چھری چلاؤ تے بندے دے کلیجے نوں رک پیندا ہے۔ اس جوان دے حوصلے ول بھی ویکھنا جدے ہتھاں وچ 6 مہینے دے لال نوں ذبح کر دتا گیا ہے۔ اللہ اکبر، میرے حسین نے کڈیا تیر وا حوصلیاں والا، میرا حسین جگریاں والا، تیر کڈیا نہ خون دا فوارا نکلیا۔ حضرت حسین نے چلو بریات دے اندر خون دا آسمان ول سٹیا تے فرماندے نے اللہ گواہ ہو جا، مولا گواہ ہو جا، حسین 6 مہینے دا لال بھی تیرے دین تو قربان کر چھڑی۔ اللہ اس موقع تے تو ہی مینوں صبر دینا ہے، اللہ تو ہی مینوں سنبھالنا ہے۔ اللہ اکبر، کردار میرے حسین، نکی نکی گل تے پٹن والے ہو، نکی نکی گل تے واہ بیلا تے شکوے کرن والے ہو، میرے حسین دا کردار ویکھنا۔ اللہ اکبر، پتر بھی شہید ہو گیا، بھانجے بھتیجے بھی شہید ہو گئے، میرا حسین پھر بھی کھڑا ہے۔ اللہ اکبر، صبر نال کھڑا ہے، صبر دے نال۔ توجہ کریا جے، غور کریا جے، حضرات محترم اپن گل نوں اینڈ ول لے جائیے۔ حضرت حسین رضی اللہ تعالی چوتھا مرحلہ، جدوں میرے حسین لڑدے میدان اندر، اللہ اکبر، جسم تے 82-83 زخم لگ گئے، نیزیاں تلواراں تیراں، کپڑے پھٹ رہے نے میرے حسین دے، تے جنہیں 70-71 لاشیں چوک کے کندھیاں تے رکھے نے لیا کے خیمیاں نال، اس جوان دا کی حال ہوئے گا، او دی کیفیت کی ہوئے گی۔ اللہ اکبر، توجہ کریا جے، غور کریا جے، میرے نبی دا نواسا حسین رضی اللہ تعالی آگے میدان دے اندر آگے۔ علی کا گھر بھی کیا گھر ہے، علی کا گھر بھی کیا گھر ہے، جسے دیکھو یہی معلوم ہوتا ہے۔ علی کا گھر بھی کیا گھر ہے، کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ میرا حسین لڑدا لڑدا زخماں تے تیراں دے نال تلواراں نال، اج میرا حسین زمین تے ڈگیا سجدے دی حالت اندر، تے جناب ایک کوفی بے ایمان تلوار لے کے سر تے کھڑوتا ہے۔ آؤ پیغام دیو حسین رضی اللہ تعالی کردار دا، منڈی باودین دے رہن والے حسین کون ہے، حسین کون ہے؟ تسی آندے حسین ساڈا، اسی آنے حسین ساڈا، اور فیصلہ تے میرے حسین دے اس فرمان تو ہی ہو جانا ہے، جاندی واری زبان دے آخری کلمیاں تے ہی ہو جانا ہے۔ حسین نال محبت کنا دی ہے، پیار کنا، جاؤ پوچھو انہاں لوگاں نوں سوال کرو نا، حسین دے نام تے ماتم کرنا دس دے نے، حسین دا عقیدہ کیوں نہیں دس دے، میرے حسین دا نظریہ کیوں نہیں دس دے؟ حسین دنیا تو جا رہے نے، آخری ساواں چل دیاں پیاں نے، تے میرے حسین فرما دے نے صبرن علی
فضائک، فرمایا اللہ سونیا اس حال وچ دنیا تو جاندا پیا وا کہ صبر کردا جاندا پیا وا، تیری رضا تے راضی جاندا پیا وا، اللہ اس حال وچ جاندا پیا وا کہ تیرے علاوہ کسے نو حسین نے معبود بنایا کوئی نہیں بنایا، کوئی نہیں بنایا۔ اے بھی تے پیغام دیو لوگن، حسین دا عقیدہ ہے اللہ جو مرضی ہویا، بچے شہید کرا کے بھی تیرے تیرا دی، بھانجے شہید کرا کے بھی تیرے تیرا دی، بھتیجے شہید کرا کے بھی تیرے تیرا دی، برا شہید کرا کے بھی تیرے تیرا۔ اللہ میں صبر کردا تیرے تیرا دی جاندا پیا، اس حال وچ جاندا پیا کہ میں تیرے نال شرک نہیں کیتا، کسے نو تیرے علاوہ اپنا معبود نہیں بنایا۔ اے میرا حسین، اے میرے حسین دا کردار بھی بیان کریا کر، گل مکدی مقامات تے کنارے لواں، میرے حسین دا اللہ اکبر اللہ نے مقام بتایا ہے کہ یاد رکھو اہل حدیث دا موقف، جڑا میرے حسین دا دشمن ہے، جڑا میرے حسین دا قاتل ہے، جنے میرے حسین تے ظلم کیتا ہے، جنے اہل بیت نال بغض رکھیا ہے، او لعنتی ہے، او لعین ہے، او بے ایمان ہے، اون دا انجام بڑا پیڑا جے۔ پتہ ہے میرے حسین دے دشمن دا انجام کی ہے، آقا فرماتے ہیں والذی نفسی بیدہ، مینوں اللہ دی قسم ہے جدے قبضے چ میری جان ہے، جن نے میرے اہل بیت نال بغض رکھیا، عداوت رکھی، او ضرور جہنم وچ داخل کر دتا جائے گا۔ اے ہو ہی نہیں سکدا کہ دل وچ اہل بیت دا بغض ہے تے بندہ جنت وچ جاوے، حسین دا بغض لے کے کوئی جنت وچ نہیں جا سکدا۔ اللہ اکبر، جہنم وچ جائے گا۔ اللہ اکبر۔ حضرت امام ابو رجا رحمت اللہ تعالی علیہ مشہور تابعی نے فرماتے ہیں حضرت حسین رضی اللہ عنہ جس دن شہید کیتا گیا، ایک ساڈا ہمسایا دوڑدا آیا، کہنے لگا پتہ لگا جے فاسق دا پتر فاسق مار دیتا گیا، استغفر اللہ، میرے علی دی بھی توہین کیتی، میرے حسین دی بھی توہین کیتی، اندا پتہ لگا جے فاسق دا پتر فاسق مار دیتا ہے۔ راوی بیان کردا آسمان تو ستارے گرے نے، ایدیاں اکھاں تے پے نے، تے ویندیاں ویندیاں اللہ نے حسین دے دشمن نو انا کر دیتا ہے، انا ہو گیا میرے حسین دا دشمن۔ جنوں حسین نال دشمنی ہوندا انجام بڑا پیڑا، جان دیو نا، جدوں میرے حسین دا سر قلم کر کے تھال وچ رکھ کے لے گئے کوفے گورنر ہاؤس دے اندر، تے بے ایمان ابن زیاد نا جڑا عبید اللہ ابن زیاد اینے تے چھڑی پڑی ہوئی ہے، تے حسین رضی اللہ تعالی ویکھیا نا، صحیح بخاری وچ لکھیا جے اینے میرے حسین دے ہوٹاں تے چھڑی ماری، میرے حسین دے لباں تے چھڑی ماری، تے میرے نبی دا یار حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ بوڑھے ہو چکے نے، اٹھے تے کہنے لگے ظالم تینوں حیا نہیں آندا، تو حسین دے ہوٹاں تے چھڑیاں مارنا، تینوں شرم نہیں آندی، تو حسین دے اوے حیا کر میرے نبی دے دواسے دا، تینوں پتہ نہیں ہے لب کہڑے نے، انہاں لباں نوں کملی والا چوسیا کردا سی، انہاں لباں تے میرے نبی بوسے دیا کردے، تینوں حیا نہیں، تو حسین دے ہوٹاں تے چھڑیاں مارنا۔ پھر یاد رکھو جامع ترمذی چ لکھیا ہوا ہے اے نبی پاک دے نواسے دا دشمن عبید اللہ ابن زیاد جدوں ماریا گیا، قتل کر دیتا گیا، انہاں تیندے دستاں دیاں لاشاں نوں لے آندا گیا کوفے دے اندر، تے راوی کہندا اسی مجمع جمع ہو گیا، تے جناب اچانک لوگ کہندے نے ہٹ جاؤ دوڑ جو پیچھے ہو جو، آ گیا کی آ گیا، آندے نے ویندیاں ویندیاں ایک سپ آ گیا، کالے رنگ دا دہا آ گیا، اوے جناب اس بے ایمان دی چھاتی تے چڑھ کے بہ گیا، تے اے دے منہ تے دے لباں تے ڈنگ مارن لگ گیا، اے دی آستین وچ داخل ہو گیا، اللہ اکبر تے ڈنگ ماریا، اللہ دے نوں ذلیل کیتا، رسوا کیتا۔ میری جماعت دے بہت بڑے عالم دین مولانا تفسیر احمد زیغم صاحب فدا اللہ شیخ الحدیث فیصل آباد جامعہ مدنیہ دی ٹیپ کالونی والے، اور نہ حسین رضی اللہ تعالی محبت اندر کتاب لکھی ہے، ہمیں حسین سے محبت کیوں آدھے من دے کوئی نہیں، میرے علماء حسین دی محبت تے کتاباں لکھیاں نے، آدھے من دے کوئی نہیں، اے محبت دی گل سنی اپنی کتاب وچ لکھدے نے لوگوں میرا تصور آندا ہے، میرا خیال آندا ہے سپ نال عبید اللہ ابن زیاد دے منہ تے ڈنگ ماردا ہوئے گا، تے نالے کہندا ظالما تو سی میرے حسین دے ہوٹاں تے چھڑیاں ماردا، تو سی میرے حسین دی توہین کردا، اج لوکاں دے سامنے تینوں ذلیل کراندا، لعنت بھیجنا تیرے اوتے بے ایمان، تو ایڈا بے ایمان ہے، تو آلے رسول دا خیال نہیں کیتا، حسین دے دشمن دے انجام حسین دے دشمن دا
سانو پیار حسین نال لوگ آتے نے اگر تانوں پیار ہے پھر حسین دے دشمناں دے بارے تسی گل کیوں نہیں کرتے سن لے میرا موقف میری محبت حسین میرا پیار حسین میرا دین حسین میرا ایمان حسین میری جند جان حسین اللہ اکبر اسی حسینیاں اسی صدیقی بیاں اسی فاروقی بیاں اسی عثمانی بیاں اسی علوی بیاں اسی حسینی بیاں اسی حسنی بیاں اسی صحابہ دے منن والے اسی اہل بیت تے جنہاں نشاور کرن والے ساڈا پیار سن ساڈا موقف کی ہے میں بعد ڈنڈے دی چوٹ تے کہہ کے جاواں منڈی باؤ دین اندر اللہ اکبر جڑا میرے حسین دا دشمن او پکا لانتی جڑا میرے حسین دا دشمن او پکا جہنمی جڑا میرے حسین دا دشمن ساڈا اودے نال کوئی پیار نہیں ساڈی اودے نال کوئی محبت نہیں ساڈا جینا حسین نال ساڈا مرنا حسین نال ساڈی محبت حسین نال ساڈے اقرار تے اظہار حسین نال دعا کرنے اللہ قیامت والا دن ہوئے سانو حسین نال اٹھائی سانو حسن نال اٹھائی سانو نبی دے صحابہ تے اہل بیت دا جناب صاحب دے اللہ اکبر رہ گئی گل ساڈا موقف ساڈی جناب اہل حدیث دے بہت بڑے عالم دین علامہ ابن تیمیہ رحمت اللہ تعالی علیہ فرماتے ہیں لوگوں جڑے جڑے بندے میرے حسین نو قتل کرنے والے یا جنہاں مشورہ دیتا یا جنہاں نے حکم دیتا یا جڑے میرے حسین دی شہادت تے خوش ہوئے راضی ہوئے اے سارے لعنتی نے سارے جہنمی نے انہاں تے اللہ دی لعنت انہاں تے اللہ دے فرشتیاں دی لعنت انہاں تے اللہ دے نبیاں رسولاں دی لعنت انہاں تے پوری دنیا دے مومنین دی لعنتاں وسن گئیاں انہاں تے دنیا تے بھی ذلیل ہوئے لعنتاں کٹ گئے آخرت اندر بھی ذلیل تے عذاب جہنم دا شکار ہون گے میری ماں سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا نو پیغام ملیا ماں جی کوفیاں بے ایمان حسین نو شہید کر دیتا وے تے سیدہ رون لگ پیاں تے فرما دیا اللہ انہاں ظالماں دیاں قبراں جہنم دی اگ نال پڑ دے جنہاں حسین نو شہید کیتا ہے جنہاں حسین دے ظلم کیتا ہے اللہ اکبر ساڈا موقف ہے جے اسی حسینیاں حسین دے نال تے حسین دے دشمناں نو جہنم دا کتا سمجھنے ہاں حسین شان والا عزت والا لو گل مک گئی ہے تے محبت دی تانوں گل سناواں بولا کہ جو شہید کربائے برباد حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے بولا کہ جو شہید کروائے برباد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے دشمن حسین ابلیس کی اولاد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے وہ خون ہے رسول کا تو بیٹا ہے بطول کا وہ خون ہے رسول کا تو بیٹا ہے بطول کا نہیں کوئی جواب علی کے گلستاں کے پھول کا نہیں کوئی جواب علی کے گلستاں کے پھول کا دشمن رسول کو حسین سے اناد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے میرے نال رل کے پڑھو اللہ اکبر محبت کا دعویٰ محبت کا اظہار کریے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے جامعہ مسجد گلزار مدینہ دی تو جوڑ دے وچوں لوگاں نوں پیغام لگے بھائی عبدالحفیظ صاحب ویڈیو بنا رہے ہیں دنیا پوری پیغام پہنچنا ہے پتہ لگے حسینی جمع ہوئے نے پتہ لگے محمدی جمع ہوئے نے پتہ لگے صدیقی جمع ہوئے نے فاروقی جمع ہوئے نے عثمانی دہلوی جمع ہوئے نے صحابہ اہل بیت دے نوکر تے دیوانے جمع ہوئے نے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین کون ہے حسین وہ جوان ہے جو قاری قرآن ہے حسین وہ جوان ہے جو قاری قرآن ہے صحابی رسول ہے نبی کا خاندان ہے صحابی رسول ہے نبی کا خاندان ہے صدیق عمر کا لاڈلا صدیق عمر کا لاڈلا زمانے پر کو یاد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین زندہ باد ہے حسین سچ کی گفتگو حسین حق کی جستجو حسین سچ کی گفتگو
گفتگو، حسین حق کی جستجو، حسین حسین تیرا تذکرہ نگر نگر چہار سو، حسین تیرا تذکرہ نگر نگر چہار سو، آپ کا پیار آپ کا میری ایمانی جائیداد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، بلا کے جو شہید کر وائے برباد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، حسین نور عین ہے ہمارے دل کا چین ہے، ساڈی محبت حسین نال، حسین نور عین ہے ہمارے دل کا چین ہے، حسین پر میں کیا لکھوں، حسین بس حسین ہے، حسین بس حسین ہے، حسین نور عین ہے ہمارے دل کا چین ہے، حسین پر میں کیا لکھوں، حسین بس حسین ہے، حسین پر میں کیا لکھوں، حسین بس حسین ہے، حسین ہو حسینیت سے دل میرا آباد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے، انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ حسین کل بھی زندہ باد سی، حسین آج بھی زندہ باد، حسین ہمیشہ زندہ باد ہے، اللہ نے شہادت دے کے زندہ کر دیتا ہے، ساڈیاں محبتاں ساڈیاں الفتاں حسین نال نے، حسین دے دشمن جہنم دے کتے اور لعنتی نے، اللہ کو دعا ہے مولا کریم صحابہ اہل بیت دی سچی محبت نصیب فرمائے، تسی جنہیں آئے ہو اللہ آنا قبول فرمائے، وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔